نال اج دی گفتگو سماعت کرن والی ہے دوستان گرامی قدر سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ اے میرے نبی دا او جان نثار ہے اے میرے نبی دا او وفادار ہے جدا بچپنا بھی مصطفیٰ دے نال گزریا جدی جوانی بھی میرے نبی دے نال گزری جدا لڑکپن بھی مصطفیٰ دے نال گزریا جڑا دوستان گرامی بڑھیپا بھی میرے نبی دے نال جڑا مکے وچ بھی محمد دے نال مدینے وچ بھی محمد دے نال میرے مسلمان بھائیو غور کرنا جڑا بدر وچ نبی دے نال احد وچ نبی دے نال خندق وچ نبی دے نال حنین وچ نبی دے نال تبوک وچ نبی دے نال مستلق وچ نبی دے نال کوئی غزوہ ایسا غزوہ نہیں جدے وچ میرے آقا تشریف لے کے گئے ہوں تے ابو بکر پیچھے رہے ہوئے ہر موقع تے صدیق اکبر میرے آقا دے نال رہنے نبی نال بڑا پیار کیتا ابو بکر صدیق نے ارے بچپن تو یاری لگی تقریباً ایک روایت دے مطابق 3 سال عمر سی ابو بکر صدیق دی دوسری روایت دے مطابق 6 سال عمر سی ابو بکر صدیق دی اے جدو یاری میرے مصطفیٰ دے نال لگی پھر ایڈی پکی یاری لگی ابو بکر جب تک زندہ رہا پھر بھی محمد دے نال جدو دنیا تو پردہ کر گیا پھر بھی مٹھے محمد دے نال ہی تشریف فرماؤ میرے مسلمانوں ذرا غور کرنا میں ذرا آپ حضرات دی بارگاہ دے اندر ایک بڑی خوبصورت داستان پیش کرنا چاہنا کہ ابو بکر میرے نبی دے نال ایک کتنی پکی یاری سی سیدنا صدیق اکبر دی اے انج دی یاری ہے جدے تے خدا بھی ناز کردہ ہے مدینے والا مصطفیٰ بھی ناز فرماندہ ہے میرے مسلمان بھائیو آؤ میں اگے بات بڑھانا چاہنا ارے دوستانی گرامی مدینہ شہر میرے مصطفیٰ دا شہر مدینہ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ مدینے دیاں گلیاں دے اندر تشریف لے کے جا رہے ہیں یو مدینے دیاں گلیاں نے جنہ دے متعلق میرے نبی نے فرمایا انہا گلیاں جنہ انہا گلیاں دا دیدار کر لیا وہ انجے سمجھے انہیں جنت دا دیدار کر لیا اچیاں لمیاں لال کھجوراں پتر جنہ دے ساوے غلام فریدہ اتھے کی وسنا او جتے یار نظر نہ آوے میرے مسلمان بھائیو قبلہ تاشاہ جی تقریباً 3-4 جمعے پہلے ایک بزرگ دی داستان میں بیان کی تھی انٹرنیٹ تے ویکھیا او بڑھا بابا میرے مصطفیٰ دی بارگاہ وچ کھڑا سی امام الانبیاء دے روزے دے سامنے کھڑا ارے گنبد خضرا دیاں جالیاں نالے چم رہا نالے رو رو کے عرضاں پیا کردا ارے جویں نکا بچہ اپنے باپ نال پیار کر کے روندا ارے باپ دی جدائی دی وجہ تو بچہ روندا جویں ماں دی جدائی دی وجہ تو دھی روندی ہے نا انجیو بندہ میرے مصطفیٰ دے روزے تے کھڑیاں ہو کے ہاتھ جوڑ کے عرضاں پیا کر دے در تیرے تے میں اڑیاں کرساں جیویں بالے ایانا جویں نکا بچہ نہ سمجھ بچہ بے شعور بچہ ارے دوستان گرامی قدر کسی گل تے مسلمان بھائیو اڑی تے اتر آندا ضد کرن لگ پیندا ابو جی میں انجی کرنا ہے امو جی امی جی میں انجی کرنا ہے اسی طرح عاشق مصطفیٰ دیاں قدماں کھڑیاں کے کہہ رہا در تیرے تے میں اڑیاں کرساں جیویں پالے ایانا آقا جی میں ایک ضد کر بیٹھا میں خالی نہیں جانا انجلی محبت نہ کہہ دو سبحان اللہ
مسلمانوں غور کرنا، سیدنا صدیق اکبر دی محبت ویکھنا، خدا نال بھی محبت بے مثال، مصطفیٰ نال محبت بھی بے مثال۔ ہن ہویا کہ مدینے دیاں گلیاں تے ابو بکر دیاں تلیاں، آپ یہودیاں دے محلے وچ تشریف لے کے گئے۔ یہودیاں نے جدو ابو بکر نو ویکھیا انہاں اللہ دی گستاخی کرنی شروع کر دیتی۔ انہاں دا نظریہ اے سی ابو بکر مڑ جائے گا، اللہ تے ایمان چھوڑ دے گا، رسول پاک دا کلمہ چھوڑ دے گا، پر انہوں نے پتہ نہیں سی ابو بکر نے محمد تے نال یاری تے رب نال یاری اے توڑن واسطے نہیں نبھائی، اے تے توڑ جوڑن واسطے نبھائی۔ میرے مسلمانوں ہن ہویا کہ غور کرنا ذرا، سیدنا صدیق اکبر سامنے تو گزرے، آپس ایک دو یہودی اچھی آواز نہ کہن لگے، اے ابو بکر تیرا رب تے بڑا فقیر ہے، تیرا رب زکات دا حکم پیا دیندا، ارے تیرے رب نو پیسیاں دی لوڑ پے گئی، درہم تے دینار دی ضرورت پے گئی۔ اتنی گل جدو یہودی نے کیتی مسلمان بھائیو، سیدنا صدیق اکبر دے چہرے تے جلال آ گیا، آپ دے چہرے تے غصہ آ گیا، ارے جلال چاہ کے فرماندن، او یہودیا میرے رب دی توہین نہ کر، او دی وجہ توحید کی امانت سینوں میں ہے ہمارے۔ علامہ اقبال کہہ رہے ہیں توحید کی امانت سینوں میں ہے ہمارے، آسان نہیں مٹانا نام و نشان ہمارا۔ مسلمان بھائیو اے جدو گل سیدنا صدیق اکبر نے کی تھی، یہودی نے بار بار کیا، اگر تیرا رب فقیر نہیں ہوندا کدی زکات دا حکم نہ دیندا۔ سیدنا صدیق اکبر نے جلال چاہ کے رکھ کے تھپڑ یہودی دے منہ تے ماریا، پھر ایڈے ٹل والا تھپڑ سی یہودی زمین تے گر کے تے بے ہوش ہو گیا۔ دیگر یہودیاں نے اس نو اٹھا کے آپس کہن لگے چلیے محمد دے دروازے تے، او دی وجہ میرا نبی ہووے جڑا صرف اپنے واسطے انصاف نہیں کردا، جڑا غیراں واسطے بھی انصاف فرمان والا۔ مسلمان بھائیو اے چل کے میرے رسول دی بارگاہ وچ آئے، آ کے کہن لگے مسلماناں دے نبی تیرے یار غار ابو بکر صدیق نے بغیر کسی وجہ تو اے ساڈے بندے نو ماریا، بے ہوش ہو گیا، اس واسطے انہوں بلا کے سزا دیتی جائے۔ میرے مصطفیٰ نے صاحب کیا، جا ابو بکر صدیق نو بلا کے لیا، او صحابی ٹر پیا، ارے چل دیاں سیدنا صدیق اکبر دے گھر پہنچیا، آکے ابو بکر تھون سرکار پہ بلاندن، او ابو بکر کتنے بختاں والا جنہوں نبی آپ پہ بلاندا، اللہ اکبر، میرے آقا پہ بلاندن۔ سیدنا صدیق اکبر آ گئے، رسول پاک سرکار فرمایا ابو بکر کی وجہ تو یہودیاں دے بندے نو اتنا زور نال کیوں ماریا؟ روایتاں وچ آوندا علماء نے لکھیا سیدنا صدیق اکبر دا چہرے تے خون نظر آ رہا، عرض کردے نے سونیا میں نے اس تے بڑا غصہ، کدی ایک باری پھر اجازت دیو میں دے ٹوٹے کر کے رکھ دیاں۔ اتنی گل جدو کیتی نبی پاک فرمایا، ابو بکر اتنا غصہ ہویا کہ عرض کر دن سونیا اس ظالم نے میرے رب دی توہین کی تھی، انہیں اللہ نو فقیر کیا، یہودی منکر ہو گئے، انہیں انکار کیتا، انہیں کیا سونیا نا اس نے تے توہین کوئی نہیں کی تھی۔ نبی پاک فرمایا گواہ لے آئے جان، ابو بکر آنگن سونیا میں تے تنے تنہا ساں، اے یہودی سارے اکٹھے سن، اے تے گواہی ہوتی دین گے، جدو گواہی ہو گئی رسول پاک سرکار فرمایا ابو بکر اور تین سزا ملے گی، چونکہ گواہیوں دے حق چے یہودی دے حق وچ آ گئی، انکار پیا کردا۔ اتنی گل جدو کیتی نا سیدنا صدیق اکبر ہاتھ جوڑے، سونیا جی میں تھوڑا حکم میں حاضر ہاں۔ اتنے جبریل علیہ السلام اللہ دا قرآن لے کے جبریل آئے، آ کے عرض کردا ہے سونیا لقد سمع اللہ قول الذین کفروا قالوا ان اللہ فقیر
ونحن اغنیاء. سونیا اگر فرشی ابو بکر دی صداقت دی گواہی نہیں دیندے اللہ آپ ابو بکر دی صداقت دی گواہی عطا فرما دے گا. ذرا محبت نہ کہہ دو سبحان اللہ. میرے مسلمان بھائیوں ذرا اس بات پہ غور کرنا, ذرا محبت کر اور محبت صحابہ اپنے دل میں رکھ کے, نبی دے یار دا پیار اپنے دل میں رکھ کے اس بات نو سما دو. اگے آ جاؤ تسی گلاں آپس پہ کر دیو. اٹھو تو سائڈاں تے بیٹھے کرو, کھڑے ہو جاؤ. اٹھو شاہ جی, شامان اٹھانا ہی بڑا اوکھا ہوندا ماشاءاللہ. ایتے اپنے ابو دے کول میرا پتر بیٹھا کر. دوستان گرامی قدر مسلمان بھائیوں ذرا غور کرنا, میری ملت دے نوجوان بیٹھے ہو, میرے مصطفیٰ نال پیار کرنے والے بزرگ بیٹھے ہو. اگلی بات قابل غور ہے, ارے سیدنا صدیق اکبر دا جذبہ عشق رسول ویکھو, اللہ دی ذات دے نال پیار ابو بکر دا ویکھو, اللہ دی ذات نال محبت ابو بکر دی ویکھو, اللہ دی توحید دے نال کتنا پیار سیدنا صدیق اکبر دا. آپ نے یہ بھی نہیں سوچیا اے محلہ یہودیاں دا, اے گلیاں یہودیاں دیاں, اے سارے یہودی میں تنے تہاں مسلمان, بلکہ اس نو مار کے اے دنیا دیتا پیغام اللہ دی توحید نو منن والا کلا بھی ہوئے, اللہ تعالیٰ انہوں وڈیاں لشکراتے بھی فتح دین دا اعلان فرما دیتا. ہوں سیدنا صدیق اکبر میرے نبی دی بارگاہ چرچ کر دن کملی والے آ, میں تے تنے تنہا ساں. سونے یہودی تے اس دی حق وچ گواہی دین گے, لیکن گواہی آ گئی تہاڈی شریعت دے مطابق گواہی ضروری. سونے گواہی او دے حق ہی پہ گئی, ٹھیک ہے میں سزا دیو. اجے جملے عرض پہ کر دن اللہ دی طرفوں قرآن لے کے سید الملائکہ جبریل قرآن لے کے آیا, آ کے کرتا سونے اللہ پہ فرماندا ہے اگر فرشی میرے ابو بکر دی شان وچ ابو بکر دی صداقت تے گواہی نہ بھی دین, محمد دا خدا خود ابو بکر دی عظمت دی گواہی پہ دیندا ہے. اور دنیا نے ملیا پیغام فرشی ابو بکر دے خلاف جتنے دل و جان عرش والا خدا ابو بکر دے قلب نال سی, ابو بکر دے ہاتھ بھی نال سی. ایک باری پھر مسکرا کے آکو سبحان اللہ. آؤ امام الانبیاء نال پیار کرنے والے ہو, میں بات اگے بڑھانا چاہنا, غور کرنا. اے تے اللہ نال پیار ابو بکر صدیق دا. آؤ جناب اگلی گل تے بھی ذرا غور کرنا, نبی نال پیار کنج کیتا, مصطفیٰ نال محبت تاجدار صداقت نے کنج فرمائی. غور کرنا, میرے نبی نال پیار کرنے والے لوگ بیٹھے ہو, آقا کریم دے حبدار ہو. میرے کریم نبی نے ارشاد فرمایا, تفسیر کبیر جلد 1 صفحہ نمبر 87 دوسری کتاب, انوار البیان جلد نمبر 2 صفحہ نمبر 187 تیسری کتاب. مسلمان بھائیو یاران مصطفیٰ ماں وارثان خلافت راشدہ, اس کتاب دا صفحہ نمبر 234, 2 کتاباں میرے سامنے. ارے تیجی قرآن دی تفسیر. مسلمان بھائیو غور کرنا, ابو بکر دا نبی نال کتنا پیار. میرے آقا نے انگوٹھی عطا فرمائی, عطا کر کے میرے نبی فرماندن اے میرے یار غار ابو بکر جی سونیا, فرمایا چلے جاؤ او تو سنار کولو اس انگوٹھی تے میرے رب دا نام لکھا کے آؤ, میرے مولا دا نام لکھا کے آؤ. سیدنا صدیق اکبر چل پے, چل دے سنار دے کول پہنچے. انہوں آپ نے فرمایا اس انگوٹھی اتے خدا دا نام ہی لکھ دے تے مدینے والے مصطفیٰ دا نام ہی لکھ دے. نبی پاک نے فرمایا صرف اللہ دا نام لکھوا کے لیا, لیکن ابو بکر نے اللہ دے نام دے نال اب دوستان گرامی مصطفیٰ دا نام ہی لکھایا. اے جدو نام لکھی گیا سیدنا صدیق اکبر انگوٹھی لئی میرے نبی دے دروازے تے آ گئے. مسلمانوں ذرا غور کرنا, جدو سرکار دیاں قدماں وچ آئے این میرے نبی نے انگوٹھی ویکھی اتے لکھیا سی اللہ محمد ابو بکر صدیق لا الہ الا اللہ محمد الرسول اللہ. دوسری روایت دے جملے ابو بکر صدیق پورا کلمہ انگوٹھی اتے لکھیا نال ابو بکر صدیق دا نام. میرے کریم نبی نے ویکھیا سرکار مسکرا کے آمن اے میرے یار غار ابو بکر, اے میرے یار مزار ابو بکر, اے میرے یار بازار ابو بکر, میں تے صرف رب دا نام تینوں کیا سی, تو نال میرا نام لکھوا دیتا. ارے دوست
دوستان گرامی نال اپنا بھی نام لکھوائے. اتنی گل جدو سیدنا صدیق اکبر نے دے سامنے میرے مصطفیٰ نے فرمائی. سرکار نے جدو اتنی گل کی تھی اتنے میں جبریل علیہ السلام اللہ دا پیغام لے کے میرے محمد دے دروازے تے آ گئے. سونیا اللہ دا نام ابو بکر نے لکھوایا, نال رسول اللہ سونیا تھوڑا نام یہ بھی ابو بکر نے لکھوایا. تے ابو بکر دا نام اے ابو بکر نے نہیں لکھوایا, اے اللہ وحدہ لا شریک نے لکھوا چھڑیا. میرے نبی نے فرمایا ایک ہی اے صدیق اکبر میں تے صرف اپنا نام کیا سی تو میرے نام دے نال ارے دوستا میں تے اللہ دا نام کیا سی اللہ دے نا تے نال تو میرا نام بھی لکھ کے لے آیا نال صدیق اکبر اپنا بھی نام. عرض کی تھی سونیا ہن جملہ قابل غور ہے میری ملت دے نوجوانوں میرے بزرگوں میرے مصطفیٰ دے صحابہ دے حبداروں ہویا کی سیدنا صدیق اکبر عرض کر دن سونیا جدو میں تسا حکم کیتا اللہ دا نام لکھوا کے لے آ میری غیرت نے برداشت نہیں کیتا خدا دا نام تے لکھاوا مصطفیٰ دا نام اللہ دے نام تو جدا کرا. جبریل آندا سونیا ابو بکر دی غیرت نے اے برداشت نہیں کیتا کہ خدا دے نام تو مصطفیٰ دا نام جدا ہو جائے تے اللہ دی غیرت نے اے برداشت نہیں کیتا کہ ابو بکر صدیق تھوڑا نہ کرے جتے خدا تے مصطفیٰ دا نہ ہوئے گا نال ابو بکر صدیق دا بھی نہ جلوہ گر فرماؤ. ایک بری پھر مسکرا کے آپ کو سبحان ذرا محبت نہ کہہ دو سبحان اللہ. مسلمان بھائیو غور کرنا یہ حضرت سیدنا صدیق اکبر دا مقام آپ دی فضیلت آپ دی شان اے فرشیاں عطا نہیں کی تھی محمد خدا نے خود عطا فرما دیتی ہے. امام الانبیاء نال پیار کرنے والی ذرا مل کے اعلان کریے بڑی شان نے پائی ہے صدیق اکبر. مل کے ذرا کہنا ہے بڑی شان نے پائی نانا کوئی زبان خاموش نہ روے ذرا پیار دے نال بڑی شان نے پائی ہے صدیق اکبر بڑی شان نے پائی صحابہ تے مشکل کشا سارے پیچھے صحابہ تے مشکل یعنی نبی دے سارے صحابہ مشکل کشا مولا علی شین شاہ ولایت صحابہ تے مشکل کشا سارے پیچھے امامت کروائی ہے صدیق اکبر. مل کے ذرا امامت کروائی کوئی زبان خاموش نہ روے بڑی شان پائی. میرے مسلمان بھائی اے مقام سیدنا صدیق اکبر دا اے مقام یار غار مصطفیٰ دا اے مقام یار مزار مصطفیٰ دا. ہن میں بات تھوڑی اگے بڑھانا چاہنا. ارے نبی دے صحابہ دا مجمع لگیا صحابی بھی بیٹھن تے تابعی حضرات بھی بیٹھن اور خوش نصیب جنہ محمد دے صحابہ دے چہرے دا دیدار کر لیا. صحابی انہوں آکھیا جاندہ ہے جنہیں ایمان دی حالت دے اندر میرے مصطفیٰ دا چہرہ ویکھے ہوئے تابی اس نو آکھیا جاندہ جنہیں صحابی دا دیدار کیتا ہوئے تبا تابی انہوں آکھیا جاندہ جنہیں تابی رسول دا دیدار کیتا ہوئے. اور صحابہ تے تابعین دا مجمع بہت بڑا اہتمام مسجد دے اندر مولا علی شین شاہ ولایت ممبر تے بیٹھن آپ تقریر پہ فرمان دین. اچانک مولا علی نے فرمایا اوے محمد دا کلمہ پڑھنا لے ہو میں نے اے تے دسو ایون شجاع سب تو وڈا بہادر کون ہے.
یہ گل مولا علی دی زبان تے آئی، آپ نے فرمایا اوے نبی دے صحابہ مصطفیٰ دا کلمہ پڑھن والے ہو، اے تے دسو سب تو بڑا بہادر کون ہے؟ اتنی جدو گل کی تھی سارے صحابہ بھی یک زبان بولے یا علی تسی اساں تہاڈی شجاعت بہت بڑی ویکھی، اساں تہاڈی شان ویکھی، اساں تہاڈا مقام ویکھیا۔ اتنی گل جدو صحابہ تے تابعین نے کی تھی، مولا علی فرماندن میں بھی بہت وڈا بہادر ہاں، پر جڑا میرے تو وڈا بہادر ہے او دا نام ابو بکر صدیق ہے۔ نبی دے صحابہ نے کیا اے مولا علی شہنشاہ ولایت یہ آپ کس طرح فرما رہے ہو؟ آپ نے فرمایا جدو بدر دا معرکہ پیش آیا، ارے غزوہ بدر دے موقع تھے 313 صحابہ سامنے 1000 دا لشکر کافران دا، ارے دوستانی گرامی قدر سب تو مشکل مرلہ ہو سی جن نے نبی پاک دے چھپر عریش مبارک دا ارے سیڈاں تو حفاظت کرنی سی، چونکہ لیڈر مصطفیٰ سن، سیڈاں تے پیرا دینا سی، محافظ بننا سی۔ اسی سارے صحابہ آپس ہی مشورہ کرن لگ پے، ایک کہ تو محافظ بن، دوجا کہ تو بن، چونکہ جان تلی تے رکھنی سی، کافراں سب تو زیادہ تیر تھی مارنے سن۔ اے جدو گلاں پہ کر دے سان اتو ابو بکر صدیق بھی آ گئے، آپ نے کیا اوے صحابہ کڑی گل پہ کر دے ہو؟ صحابہ نے کیا گلے پہ کرنے عریش مبارک او چھپر جدے وچ مصطفیٰ نے او دی حفاظت کون کرے گا؟ ابو بکر فرمان لگے او دی حفاظت میں کراں گا، باقی سارے کام تسی کرو گے۔ میں اپنی جان دا نظرانہ محبوب دے نام تے قربان کر دیاں گا، محبوب دی شان تے قربان کر دیاں گا، محبوب دی عزت تے قربان۔ اور اسی واسطے علماء کرام نے نقل کی تھا ارے ہر بندہ سب تو ود کے اپنی جان نال پیار کردا، اس تو بعد ہر بندہ اپنی اولاد دے نال پیار کردا، اس تو بعد ہر بندہ اپنے گھر نال پیار کردا، اس تو بعد ہر بندہ اپنے مال نال پیار کردا۔ جان، اولاد، وطن تے مال، انہاں چار چیزاں دے نال ہر بندہ بڑی محبت کردا، ہر بندہ بڑا پیار کردا۔ لیکن سیدنا صدیق اکبر نو نبی دے پیچھے جان دی قربانی دینے دی واری آئی، ابو بکر نے جان نال پیار نہیں کیتا، محمد دی شان نال پیار فرمایا۔ ذرا محبت نہ کہہ دو سبحان اللہ۔ سیدنا صدیق اکبر نے ارے دوستان گرامی قدر اولاد قربان کرن دی واری آئی، سکے بیٹے نے غزوہ بدر تو بعد جب اسلام قبول کی تھا عبد الرحمن بن ابی بکر نے اپنے باپ ابو بکر دی بارگاہ عرض کرتا ابو جی غزوہ بدر دے موقع تے سامنے کملی والے آقا بیٹھے نے، اے دی ابو بکر بیٹھے نے، سامنے پتر بیٹھ کے آندا بابا اے ابو بکر صدیق غزوہ بدر دے موقع تے میں ابو جال دی طرفوں سا، تسی مصطفیٰ دی طرفوں سو، تسی 3 مرتبہ میری تلوار دے نیچے آئے ہو، میں 3 دفعہ تو اپنا باپ سمجھ کے چھوڑیا۔ سیدنا صدیق اکبر خوش نہیں ہوئے، چہرے تے آیا جلال، آپ نے فرمایا عبداللہ عبد الرحمن تو تے 3 مرتبہ میں باپ سمجھ کے چھوڑیا، شکر کر تو میری تلوار دے تھلے نہیں آیا۔ حضور جے میں تو آٹی تلوار تھلے آ جاندہ تسی کی کر دے؟ سیدنا صدیق اکبر نے فرمایا میٹ ایک بھی نہ لاندا، تلوار مار کے تیرے ٹوٹے ٹوٹے کر کے رکھ دینا، او دی وجہ ساڈا عقیدہ تے ایمان ہے، جو نبی کا نہیں وہ ہمارا نہیں ہو سکتا۔ ایک بار پھر مسکرا کے آپ کو سبحان اللہ، ذرا محبت نہ کہہ دو سبحان اللہ۔ اگلی بات قابل غور ہے، میری ملت نوجوانوں، میرے مصطفیٰ نے پیار کرنے والے ہو، حضرت عبد الرحمن بن ابی بکر نو اتنی گل آپ نے کی تھی تے نبی پاک مسکرا کے اندن صدقتا صدقتا، ابو بکر تو ٹھیک کہہ رہا، تو انجی کرنا سی۔ بڑی شان پائی مصطفیٰ کے صحابہ سبھی محترم، یار غار نبی تیری کیا بات ہے، ذرا سجا بازو پار کٹ کے سارے کیا بات مل کے کہنا ہے، مصطفیٰ کے صحابہ سبھی محترم، یار غار نبی
انج نہیں ذرا زور لا کے تیری کیا بات ہے یار غار نبی تے شاہ جی اللہ اپنو عزت فرمائے او بندہ بڑا خوش نصیب ہوندا جدی دولت محمد دے دین تے لگ جاندی ہے مل کے ذرا یار غار نبی بڑا ہولی ہولی بول رہے ہو ذرا اچھا بولو یار غار تو نے سب کچھ لٹایا میرے نبی کے لیے تو نے سب کچھ لٹایا میرے نبی کے لیے او یار غار نبی تیری کیا بات ہے یار غار نبی کوئی زبان خاموش نہ رہے یار غار نبی سب کچھ میرے نبی تو کن لٹایا ابو بکر نے غور کرنا غزوہ تبوک دا موقع ارے اپنا مال نبی تے کن واریا دوستان گرامی سرکار فرماندن صاحب دنیا دا مال لے کے آؤ ہن صحابہ دنیا دا مال لے کے آئے عمر بن خطاب فرماندن میرے دل دی تمنا سی ہمیشہ میں ارادہ رکھیا کدی تے نیکیاں وچ ابو بکر تو ودا اج میں یقین ہو گیا ابو بکر کول دنیا دا مال تھوڑا اج میں ادھے تو ود جاواں گا عمر فرماندن میں گھر دا سارا مال اکٹھا کیتا دو حصے ایک حصہ گھر والے واسطے دوجا حصہ لے کے میں محمد دے دروازے تے آیا نبی پاک سرکار دی بارگاہ پیش کیتا سرکار فرمایا ماں اب گئی تلے اہل کا یا عمر عمر گھر کی چھٹ آئے ہیں عرض کرتے نے سونیا ادھا توڑیاں قدمہ تے قربان کیتا ہے ادھا بچیاں واسطے چھوڑ کے آ گیا گالے بھی بہت وڈی شان عمر دا بھی بڑا آلہ مقام عمر دا بھی بڑا آلہ پر اتنے وچ ایک بڑھا بابا ارے اپنے کندیاں تے اپنی کمر دے پیچھے گھر دا سارا مال اکٹھیاں کر کے بچیاں بھی پیا فرماندا ہے ایک سوٹ رکھ لو باقی دیو میں محمد دے دروازے تے لے چلا اپنے کپڑے لا دیتے ٹاڑ دا لباس کٹو دا لباس پہنیا ارے بٹنا دی جگہ تے کانٹیاں دے بٹن لگائے ابو بکر میرے محمد دے دروازے تے آیا مصطفیٰ نے فرمایا اوے میرے یار غار اپنے گھر والیاں واسطے کی چھٹ آئے ہیں ہاتھ جوڑ کے ابو بکر عرض کرتا ہے ماں فقالا اب کئی تو لہم اللہ ورسولہ بکر آندن سونیا گھر اللہ چھڑ آیا تے اللہ دا رسول چھڑ آیا اے بات قابل غور ہے اج اسی آکھیے ساڈا اللہ وارث اللہ دا نبی وارث ارے کوئی لوگ کی آندن جی یہ تسی کس طرح کہہ رہے ہو مصطفیٰ تے مدینے ایت سرکار دے بارے چ اے عقیدہ ابو بکر صدیق نے سن کر دیتا عطا حالانکہ سرکار سامنے بیٹھے سن میرے آقا فرماندن گھر دے اندر میں اللہ چھٹ آیا اللہ دا رسول چھٹ آیا بندے آندن جی نبی یہاں ہے تو وہاں نہیں وہاں ہے تو یہاں نہیں اپنی فکر دا علاج کروا جے صحابہ دا نہ کریں ابو بکر دے عقیدہ جی میں خدا ہر پاسے موجود ہے انجے مصطفیٰ بھی ہر پاسے تشریف فرما ایک میرے پھر مسکرا کیا کو سبحان اللہ ذرا محبت نہ کہہ دو سبحان اللہ آندن سونیا گھر اللہ چھڑ آیا تے اللہ دا سارے بولو اللہ دا رسول اللہ دا ایتھے بات قابل غور ہے میرے مصطفیٰ لاجپال نبی ارے ختم نبوت دا تاجدار نبی فرماندے نے ابو بکر انتظار کر اتنے جبریل حاضر ہوئے جبریل آ کے آندن سونیا اللہ پہ فرماندا ہے لما تردا اس گالتے اے ابو بکر تو راضی ہے یا کوئی نہ اوے ہر بندہ آندا میرے تے خدا راضی ہوئے خدا فرماندا میرے تے محمد راضی ہوئے تے محمد دا یار ابو بکر صدیق سبحان اللہ ذرا پھر فرما میں کوشش کرنا کہ تھوڑا جا دل نو سٹ لگے زنگ اتر جاندہ جدو نبی دے نا تو سبحان اللہ بندہ
اگلی بات قابل غور ہے میری ملت دے نوجوانوں، میرے مصطفیٰ دا کلمہ پڑھنے والے ہو، جبریل آندا سونے ابو بکر نو پوچھو راضی ہے؟ صدیق اکبر رو پے تے ترے واری آندن میں راضی ہاں، میں راضی ہاں، میں راضی ہاں۔ اے ترے مرتبہ جملہ، اگلا جملہ حد ہو گئی، اللہ دی عزت و جلال دی قسم۔ نبی پاک فرماندن جبریل ذرا سامنے آ، جبریل دے وال جدو مصطفیٰ نے ویکھیا آج جسم تے نور دا لباس نہیں، جیڑا کپڑا ابو بکر دے جسم تے سی اوہی کپڑا جبریل علیہ السلام دے جسم تے اللہ سرکار فرماندن ابو بکر اے جبریل ایک ہی آکے سونے صرف اے نہیں ذرا اتو ویکھو، اے نہیں ذرا آسمان وال نظر کرم فرماؤ۔ میرے مصطفیٰ نے ایک کر کے آسمان وال ویکھیا، نبی دی اکھاں وچ آنسو آئے، فرمایا جبریل اے حکم کنے دیتا؟ جبریل آندا سونیا اللہ نے فرمایا آج ابو بکر نے تن دے کپڑے بھی محمد دی عزت دے کر دیتے نے قربان، جو لباس ابو بکر دا وہی لباس سارے فرشتیاں دے جسم تے زیبے۔ ہون بات قابل غور ہے جڑا رزلٹ میں دینا چاہنا، جس ابو بکر دے کپڑے اتنے پاک، بہت بڑا جملہ اللہ کرے سمجھ آ جائے، جس ابو جسم بات دے اندر ہے، کپڑا پہلے، کپڑا اتنا ضروری نہیں جتنا جسم ضروری۔ ایک انسان دی عزت واسطے لباس ہے، جدہ عزت والا لباس جدے بغیر بندہ زندہ بھی رہ سکتا ہے، لباس نہ ہوئے تے زندہ بندہ رہ سکتا ہے، جس تو بغیر بندہ زندہ رہ سکتا ہے۔ ابو بکر دا وہ لباس اتنا پاک ہے، کدی گھر بیٹھ کے سوچنا ابو بکر دا جسم رب نے کتنا پاک صاف فرما چھوڑا۔ پھر مسلمان بھائیو مل کے ذرا یار غار نبی تیری کیا بات، ذرا سجا بازو بار کٹ کے مل کے ذرا عزت صحابہ دا پیرا دے دیو۔ یار غار نبی تیری کیا بات، مل کے ذرا یار غار تو مولا علی کا بھی ہے پیشوا، تو مولا علی کا بھی ہے پیشوا، او مددگار نبی تیری کیا بات ہے۔ کسی صحابی نے نہیں آکھیا جا سکتا وہ صحابی نبی دا مددگار ہے، ایک ابو بکر ہے جڑا محمد دا بھی مددگار بن کے آیا ہے، مددگار ہے نبی تیری کیا بات ہے، مل کے ذرا مددگار ہے نبی کہ سرکار فرماندن جن نے میرے تے جو احسان کیتا میں سب دا بدلہ چکا دیتا، لیکن ابو بکر دے اتنے احسان نے میں چکا کے نہیں جا رہا۔ کل قیامت والے دن نبیاں دے سامنے اللہ آپ ابو بکر دے احسان دا بدلہ چکا دے گا۔ اے میرے نبی دا یار جدا نا سیدنا صدیق اکبر۔ اگلے جمعے تے انشاءاللہ موضوع میں ایک بڑا نواں موضوع رکھنا اگلے جمعے تے کہ زبان نبی دی آل دی تے شان ابو بکر صدیق دی۔ زبان کنہ دی نبی دی آل دی تے شان کنہ دی ابو بکر مولا علی تو روایت، امام حسن تے حسین تو، امام جعفر صادق، امام باقر، موسیٰ کاظم، حسن عسکری، نا لینے بڑے سوکن امامہ پاکاں پر امامہ پاکاں دی سیرت پڑھ۔ امام جعفر صادق نو کسی پوچھیا نادنا صادق کیوں لکھ دے ہو؟ فرمایا ابو بکر دا پتر ہاں تا اپنے آپ نو صادق آنا۔ اے آندن جی صحابہ تے انہاں نال دشمنیاں سن، اللہ انہاں نے ہدایت عطا فرمائے۔ اگلا جمعہ انشاءاللہ اس موضوع تے ہوگا وما توفیقی الا باللہ وما علینا الا البلاغ۔ سنتا دو